اللہ احکم الحاکمین ارحم الراحمین دی ذات بابرکات واسطے بے اختصار الفاظ مختصرا حمد و ثنا انگن لددار بے شمار درود و سلام امام الکل ختم الرسل شفیع المذنبین خاتم النبیین احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے خاص محترم بھائیوں بزرگوں دوستوں عزیزوں ساتھیوں، جس طرح کے سادہ سبق چل رہا ہے کیا سورہ الانعام کے اندر اللہ قرآن نام سچی سچی اور کھری کھری محبت نصیب فرمائے۔ رمضان المبارک کا پورا مہینہ گزر چکے ہیں، اللہ تعالیٰ سارے دن ایک آباد اپنی بارگاہ کے اندر قبول فرمائے۔ بھائیو رمضان گزرن دے بعد او دے اثرات ساڑھے تے نظر ہونے چاہیے، جو جذبات، جو محبت، جو چاہت، جو عقیدت، جو الفت دین کا رمضان دے دنوں دے اندر اجاگر ہوئی سی، او دے اثرات بعد وچ بھی نظر ہونے چاہیے۔ قرآن نال سچی سچی محبت رکھو، اور جدوں بندہ کسی نال محبت کرے او دے کولوں ہر کام دے وچ مشورہ لے، تے جیڑا مخلص ساتھی ہوئے وہ مشورہ بھی مخلصانہ دیتا ہے، تے جیڑا اپنے مخلص ساتھی کی قدر کرتا ہے معاشرے دے لوگ بھی ان کی قدر کرتے ہیں کہ یہ بندہ ہے، تے جیڑا اپنے وفاداراں دی قدر نہ کرے لوگ انہوں بندہ کہتے ہیں، معاشرے کی نظرہ بھی بندہ کہتا ہے۔ قرآن نال سچی محبت کرو، ادھر دوستی رکھو، اور اپنے وفادار دوست کی قدر کرو، ان کو مشورہ لے کے پھر اگے قدم اٹھایا کرو۔ یقیناً جیڑا قرآن کو مشورہ لے کے اگر ٹرتا ہے کدی گھاٹے وچ نہیں، یہ اللہ تعالیٰ دی خاص نوازی۔ اللہ سانو دے نال دوستی اور پھر نبھانے دی توفیق عطا فرمائے۔ یاد رکھو جڑے لوگ دوستی دے دعوے دار نے لیکن پھر دوستی نبھاندے نہیں، اللہ یقیناً انہاں تے ناراض ہے۔ یہ بات میری نہیں، یہ بات اللہ دے قرآن دی۔ دوستی لگان کا دعویٰ کرنا آسان ہے، دوستی نبھانا اصل کامیابی دا راز ہے۔ جدو اسی دوستی لگاواں گے تے پھر چھپ کے نہیں، پھر سرعام دوستی، کیونکہ جدے نال اسی دوستی کر رہے ہاں وہ دا کردار غلط نہیں، وہ دی کوئی چال غلط نہیں، کوئی بذات خود غلط نہیں، تے جدو غلط نہیں تے پھر وہ دے نال دوستی لگان واسطے خفیہ چال چلن دی ضرورت کی، کھل کے دوستی کرو۔ اللہ تعالیٰ کی ذات نے فرمایا اپنے قرآن اندر کہ ایک کتاب ایک ایسی کتاب ہے یرفع اللہ بہذا اقواما ویضع بہ آخرین، اس کتاب دے ذریعے اللہ قوماں نوں عروج عطا فرماتے ہیں، سبحان اللہ، بلندیاں دے اوپر پہنچنیاں نے قوماں اس کتاب دی وجہ تو کس طرح پہنچنیاں نے، اس کتاب نو تاج اندر رکھ کے کس طرح پہنچنیاں نے قوماں بلندیاں، اس کتاب نو غلاف کے اندر محفوظ کر کے رکھ کے نہیں، قوماں بلندیاں نو چھوندیاں نے، کدوں چھوندیاں نے،
جنہوں اس کتاب دے کولوں رہنمائی لے کے پھر اس دی رہنمائی دی ماتحتی دے اندر چل کے عمل کرتے ہیں لوگ، اللہ فرماتے ہیں یرفع اللہ بلندیاں عطا کرتے ہیں اس کتاب دی وجہ نال اپنی قوماں۔ اللہ ساڈا بھی شمار انہاں دے اندر فرمائے وَيَذَرُ بِهَا آخَرِينَ، کچھ ایسیاں قوماں جیڑیاں اس کتاب دی وجہ تو ذلت و رسوائی اور پستی دا شکار ہو جاتی ہیں۔ وہ کون لوگ نے جیڑے ذلیل ہوندے نے قرآن دی وجہ پستیاں دے اندر جاندے نے قرآن دی وجہ رسوائیاں دا سامنا کردے نے قرآن دی وجہ وہ حقیقی معنی دے اندر اپنے دوستی نبھان والے لوگ، مطلب پرست، ڈنگ ٹپاؤ ماحول، مطلب ہویا تے اینو یاد کر لیا، مطلب ہویا تے پھر ایدا سہارا لیا، مطلب نکل گیا جتے اینے منگی کوئی اوتھے جواب دے گے۔ یہ چوری کھان والے مجنون نہ بنو، اس قرآن دا ساتھ دے، اس کتاب دے نال محبت اور وابستگی دا اظہار کرو۔ وہ کس طرح اللہ تعالیٰ نے قرآن عزیز اندر فرمایا لِمِثْلِ هَذَا فَلْيَعْمَلِ الْعَامِلُونَ، عمل کرنا ہے تو ایسا عمل کرو جیسا عمل کیتا ہے محمد صحابہ صلی اللہ علیہ وسلم۔ انہاں عمل کیتا ہے، کرن دا حق ادا کیتا ہے، انہاں کتاب کو تھامے ہیں، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ، اللہ دی رسی کو انہوں نے تھام لیا۔ اللہ نے فرمایا وَلَا تَفَرَّقُوا، ایدی مخالفت نہیں کرنی، انہاں پوری زندگی اس کی مخالفت نہیں کی تھی۔ جو قرآن نے کہہ دیتا ہے وہ کر گزرے ہیں، عقل نے تسلیم کیتا ہے یا نہیں کیتا، ضمیر منیا یا نہیں منیا، فکر کے دے تابع ہوئی ہے یا نہیں ہوئی، انہاں اس کی اتباع کرن دا حق ادا کیتا ہے۔ اللہ نے انہاں قوماں کو عروج عطا کیتا ہے، وہ مٹھی بھر مسلمان اللہ اکبر عزت دی زندگی بسر کر کے گئے، قیامت تک واسطے تاریخ رقم کر کے گئے، سارے واسطے مشعل راہ بن کے گئے، نمونہ بن گیا سارے واسطے۔ صرف معمولی نمونہ ہی نہیں، اللہ نے انہوں نے ایمان کو سرا دیا۔ قرآن اندر فرمایا لِمِثْلِ هَذَا فَلْيَعْمَلِ الْعَامِلُونَ، عمل کرنا ہے تو ایسا عمل کرو جیسا ابو بکر نے کیتا، عمل کرنا ہے تو ایسا کرو جیسا عمر نے کیتا ہے، عمل کرنا ہے تو ایسا کرو جیسا عثمان ذی النورین نے کیتا ہے، عمل کرنا ہے تو ایسا کرو جیسا حیدر کرار علی نے کیتا ہے رضوان اللہ علیہم اجمعین۔ یہ ایک نہیں، یہ شمع رسالت پروانے ستارے چمک دے، 1,24,000 اللہ اکبر، یہ سارے جنتی لوگ، اللہ سانو اللہ دے نقش قدم دے چلنے دی توفیق عطا فرمائے۔ اللہ نے انہاں لوگاں دا مقدر کے نے جگایا، انہاں دا ستارہ کے عروج نو پہنچے۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا میرے پیغمبر اعلان کر دے من رعانی اور من رعانی فقط حرم اللہ علیہ الجنہ۔ ایمان کی حالت اندر جس آنکھ نے محمد کریم صلی اللہ علیہ وسلم کے چہرے کا دیدار کر لیا، اللہ فرماتے ہیں اس آنکھ دے جہنم دیا کو حرام کر۔ اللہ اکبر، اللہ ہے کہ وہ بھی بندے سے اور انہوں کا کردار اللہ کے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی فرماؤ میں جہاد واسطے جانا چاہتا تھا، مینوں کوئی تلوار دیو، کوئی سواری واسطے گھوڑا دیو، نہیں ملیا، پریشان ہوئے، تفیض من الدم، اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے کہ اللہ میں نکلنا چاہنا تو مجھے قبول نہیں کرنا چاہتا۔ آج دل نال اسی کتنا کو اگا بات دیا، اندروں اسی کتنا کو قدم اگے کرنے، حرمت رسول دے جان قربان دے نعرے ضرور
عشق رسول دے دعوے ضرور نے لیکن جتھے جا کے عمل دی ضرورت آتی ہے اوتھے ساڈیاں ذاتی مجبوریاں کتھے ڈھیر ہو جاندی ہیں اللہ اکبر او دیکھو نا جی تسی قسمت والے ہو جنہاں نے داڑھی ساری عمر کچھ نہیں کیتا تے اے چھوٹی رہ گئی جے اج میں لکھ بھی لواں تے ایڈی وڈی ہو جانی ہے سامھی نہیں جانی پیچھے گل کی ہے اندر صاف نہیں جے اندر صاف ہوئے تے پھر ایک ایک بال دی بھی لوگ قدر کر دے جدو اندر صاف نہیں میں انشاءاللہ وضاحت کرنا آج والے اس سبق کے اندر جو اللہ نے سانو سبق سکھایا ہے اللہ نے فرمایا سیصیب الذین اجرموا الصغار عند اللہ وعذاب علیم ایسے لوگ جڑے اس کتاب کی قدر نہیں کرتے ایسے لوگ جو صاحب کتاب کی قدر نہیں کرنے والے ان قریب سیصیب الذین اجرموا اے مجرم لوگ نے انہاں نوں پہنچن والی صغار ذلت پستی رسوائی کیوں بما اجرموا انہاں دے جرم دے سبب انہاں دا جرم کی انہاں دا جرم ہے کہ بات سننے ضرور نہیں سمجھنے ضرور نہیں بحث کرنے ضرور نہیں عمل دی باری آتی ہے تو پھر کرنی کتراندے سری کھسکاندے نظر چراندے کہ ایک کام ساڑھے کو ہو نہیں سکتا اسی انہیں جوگے نہیں یاد رکھو ایسی کوئی بات نہیں جڑی تو انہیں جوگا نہ ہوئے تے اللہ تیرے اتے نافذ کر دے ایسی کوئی بات نہیں لا یکلف اللہ نفسا الا وسعها اللہ نے فرمایا میں کبھی کسی جان دے ہوتے او دی طاقت کو زیادہ بوجھ پائے من استق من اللہ حدیثا اللہ نے سچی بات کرنے والا کون ہے اللہ فرماتے ہیں میں بوجھ بندے دی طاقت کو زیادہ بندے تے نہیں پاندا جتنا اٹھان جو گیا میں اتنا بوجھ ہوتے دے پاندا اللہ اکبر آج بندے کسی کا باپ ہوتے ڈھیر ہو گئے معاشرے کتنے آگے ڈھیر ہو گئے اس ساڑھے بستا لوگ ساڑھے کوئی کام ہو سکتا نہیں ساری مجبوری اسی بڑے مجبور ہیں اور بھائی کتنے مجبور ہیں کتنے سامنے مجبور ہیں معاشرے دے سامنے مجبور ہیں برادری دے سامنے مجبور ہیں خاندان دے افراد دے سامنے مجبور ہیں میرا بھائیاں کا معاملہ ہے ایک ماں جائے اسی ایک دوسرے نو کراس نہیں کر سکتے مجبوری ہے میں اس کے نال چلنا ہے میں اس کو چھوڑ نہیں سکتا جنہوں بھائی کو نہیں چھوڑ سکتا کہ کس کو چھوڑ سکتا ہے اللہ سوچ کتنے آگے پڑھنا چراہے کے اندر پھوٹ گیا دعوے کتنے گئے محبت راگ اپنے کتنے گئے جنہ لوگوں نے اس بات کی پاسداری کی تھی اللہ فرماتے ہیں لِمِثْلِ هَذَا فَلْيَعْمَلِ الْعَامِلُونَ تیری ماں نظر بن چکی ہے میں تو پوچھاویں نہیں ہوا گی میں کوئی چیز اپنے حلق کو نیچے نہیں اتارا گی جتنی دیر تک کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مجلس کا بائیکاٹ کر کے منو راضی نہیں کرے اللہ اکبر ایک پاسے ماں دوسرے پاسے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتحان کا وقت آ گیا اللہ کا بندہ کھڑا ہو گیا کہنے لگا ایک ماں نہیں سینکڑوں ماما ہون تے محمد دی جتی کو قربان صلی اللہ علیہ وسلم وقت آئے اس ماں نے کلمہ پڑھے کیوں پڑھے یرفع اللہ بہذا اقواما اللہ اس کتاب کے نال قوماں کو عروج عطا کر دے جے تسی کھلوتے رہو گے اللہ کی مدد آئے گی تسی نہیں کھلو گے مدد آئے گی کدے واسطے اللہ اکبر میں نہیں اللہ کی کتاب کی بات جے بندہ کھلوتا رہا وقت آئے
جے شیطان نے جڑی چال کھیڈی سی اس چال دی بیج چل جاتا ماں دی لاج رکھ دیا اپنی آخرت بھی جاندی تے ماں بھی کبھی آخرت سنبھال نہیں سی سکتا. آؤ بھائیو اج وقت ہے اپنی اصلاح کرن دا, اج وقت ہے اپنے آپ کو درست سمت تے چلان دا. مسائل بہت زیادہ سی سننے ہیں میڈیا دے تے سارا باتاں ساڈی دسترس دے اندر نے اسی سننے بھی ہیں پھر سانو رسائی بھی حاصل ہوندی ہے اسی ریسرچ بھی کر لینے ہیں لیکن یاد رکھو صرف ریسرچ کر کے چھوڑ دینا کامیابی نہیں. جدو ریسرچ کر لئیے تو پھر اے دے اتے ڈٹ جا اس طرح ڈٹنا ہے. عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ احرام بنے لبیک بالحج والعمرہ اللہ میں حاضر ہو گیا حج اور عمرے دا احرام میں اکٹھا باندھ لیا. ساتھی کہنے لگے تیرے باپ عمر دا فتویٰ ہے کہ حج دے دنوں دے اندر عمرے دا احرام نہیں بننا. عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کی جواب دیتا ہے امر ابی یتبع امر نبی صلی اللہ علیہ وسلم جدا کلمہ پڑھی دا گل کیوں نہیں کلمہ تے پڑھی دا نا اپنے آپ کو سنی بھابی کہنا وہاں پاس تے رسمہ کنا دیاں اپنائی ہے وہ اسی مسلمان دیا صرف اس گل واسطے کہ اے سنی ہے دا جنازہ جائز ہے کدا جنازہ جائز ہے جیڑا نماز نہیں پڑھدا کدا جنازہ جائز ہے ایک کلمہ تے پڑھدا سی نا اوے او دے کلمے دا کی اعتبار ہے جیڑا 11ویں والے دن کالا بکرا نہیں ہو جاتا او دے کلمے دا کی اعتبار ہے جیڑا غیر دے کے جا کے جھکدا ہے او دے کلمے دا کی اعتبار ہے جیڑا شرک دی غلاظت وچوں نہیں نکلدا کلمہ بھی پڑھدا ہے تے شرک بھی کردا ہے. یاد رکھو یہ دو چیزاں کٹھیاں جنت وچ جا نہیں سکتی شرک بھی تے کلمہ بھی دوویں کٹھے جنت وچ نہیں جان گے. ہن ذرا سوچ ہن بیڑیاں دے تے پیر رکھن والے دا حال اللہ اکبر. عبداللہ بن عمر رضی اللہ تعالی اپنے ساتھی دے گھر گئے جویں تسی جاندے ہو عید دیاں چھٹیاں دے وچ ایک دوجے دے گھر تے بھلا کی لین جاندے یا بکے دی باری لا تے یا پھر تاش دی بازی لا ویلے ٹائم تے پورا کرنا ہے اور جدوں جاندے ہو نا کوئی ظاہر کریا کرو. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی رستے دے اندر کھڑا ہون دی اجازت نہیں تے جے تسی رستے دے اندر کھلوتے ہو نا تے اودا حق ادا کرو. ایویں حق ادا کرو گے بھلے نوں راہ دسو کیڑے بھلے ہر قسم دے بھلے جدوں بھلے نوں راہ دسو گے تے پھر تسی کھلوتے نجائز نہیں رہو. او کیویں دا بھلیا تاش دے اوتے بیٹھے اذان دی آواز آئی ہے جے تم اٹھیا نہیں اجنبی بندہ تانوں سارے نوں بیٹھیا ویکھ کے سوچی پے گیا سوچ سوچ کے فیصلہ نے کی کیتا ہے کہ میں چیک کرنا اذان دی آواز سن کے جیڑا اٹھے گا وہ مسلمان ہے تے جیڑا اذان دی آواز سن کے نہ اٹھے گا وہ مسلمان. کلمہ پڑھدا ہے نا جنازہ پڑھو. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبد والکفر ترک الصلاۃ مسلمان تے کافر دے درمیان فرق کرنے والی چیز کیڑی ہے نماز ہے. تاش دے تے بیٹھے نے حاجی صاحب بھی تاش دے تے بیٹھے نے مولوی صاحب بھی تاش دے تے بیٹھے نے چودھری صاحب بھی تے نال انہاں دے بیٹھا ہے کون کرسچن صاحب بھی. ان کے نہیں پتہ لگے گا انہاں دے وچ کرسچن کیڑا ہے لگ جائے گا پتہ اج نبی بندے نوں کہ نہیں پتہ لگے گا چودھری صحیح ہے مولوی صحیح ہے یا صحیح ہے اے چواں دے وچوں صحیح کیندے لبے
नाराज ना हो जी, गल थोड़ी जी कौड़ी। ये कौड़ी मैं इस वास्ते की कि तुहानू परवाह इनू वड्डियां गल्लां दी भी कोई नहीं, ये तो छोटी गल है, तुहानू इस वड्डियां गल्लां दी भी परवाह कोई नहीं। मौलवियां दा काम है जाके झाड़ा पा ले, मिंबर ते खलोता मौलवी शेर होंदा, बाहर आके गल करे हम सही है, 10 जवाब ना देइए नहीं बंदे कादे जवाब देता कादे वास्ते, अपनी आखिरत सारी दाद दे नाम वास्ते डर जा अल्लाह ने बोलो ना जिदो अजान की आवाज आ गई, अल्लाह ताला ने कुरान में फरमा देता है इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल, पता नहीं ऐसा है किथे गया है कुरान से, कुरान तुम्हारी किताब है, तुसी कुरान वाले हो, मुसलमान हो, उस किताब के ऊपर तुम्हारा यकीन है। अल्लाह अकबर, ये किताब रखी है ना हरफ लैन वास्ते, न्याय लैन वास्ते, अपने फैसले करवाने वास्ते, मुसीबतें बढ़ के वुजू करके कुरान के हाथ रख के आ कि मैं वोट को दिया तेरा पढ़ा अल्लाह तेरे को हिदायत दे, इस वास्ते कुरान नाज़िल हुए नहीं। अल्लाह ने फरमाया व इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल जुमा फसौ इला ज़िक्रिल्लाह वज़रुल बैय, अज़ान की आवाज आ जाए ते कारोबार नहीं करी चले। अल्लाह ने फरमाया कारोबार करी चलो। पता है किस तरह, मैं दसा किस तरह, हदीस अंदर होता है नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लतत्तबिउन्ना सुननल लज़ीना मन काना कबलकुम, तुसी ना अपने तो पहले लोगों की नकल मारोगे जिंदगी बसर करने दे अंदाज विच, हस्बन नाल बिन नाल, कदम पे कदम तुसी उन्हां दे मगर मगर चलोगे। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु, साडे मतलब की गल ना होए तो सानू बड़ा ना आवाजारी की होंदी है, कईयां नूं वासियां होंदियां ने, कई आकड़ा लैंदे ने, कई कोई सिर सुट के सौ जाते हैं कि अज का खुतबा जिहड़ा है मौलवी ने सिर्फ बेनती निशाना रखा। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बात समझदे सन ते हर बात अमल करने वास्ते समझदे सन। अल्लाह अकबर, अल्लाह सानू भी सुन के अमल करने की तौफीक अता फरमाए। अच्छा होया कि आपने फरमाया कि तुसी जिंदगी बसर करने विच नकल उतारोगे किन्ना दी, जेड़े तुहाडे तो पहले गुजर चुके। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला को फरमाते ने हुमुल लज़ीना, ओ लोग सबकूना जेड़े साडे तो पहला गुजरे ने, हुमुल यहूद व नसारा, ओ ते एक यहूदियां दा टोला सी ते एक ईसाइयां दा टोला सी। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन हुम या अबू हुरैरा दा, अबू हुरैरा मैं भी उन्हां दा ही नाम लेना कि तुसी उन्हां दी नकल मारोगे जिंदगी बसर करन दे अंदाज विच। अल्लाह साडी हिफाजत फरमाए। आमीन। ते हुण जरा असी जायजा लईए हम कितने असी नकल मारदे ते नहीं पे। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पेशगोई कीती कि तुसी नकल उतारोगे उन्हां लोगां दी केड़े काम च, क्यों नहीं, केड़े काम च, किसी काम का नाम लिया नहीं। आपने फरमाया जिंदगी बसर करने विच तुसी उन्हां लोगां दी नकल उतारोगे। हुण तुहाडी जिंदगी दे विच केड़े-केड़े काम होंदे, सुबह की फजर तो लैके ते अगले दिन की फजर तक अपने एनालिसिस आप कर, किथे किथे तू उन्हां दी नकल उतारदा पिया ते तेरा हक बनदा है कि तू नकल उतारे, तेरे वास्ते रवा और जायज है कि तू उन्हां दी नकल उतारे। आपने फरमाया मेरी मुराद भी यही है कि तुसी यहूद और नसारा दी नकल उतारोगे जिंदगी बसर करने अंदर। अल्लाहु अकबर, किस तरह? अच्छा गल मैं भला केड़ी करदा जी, मैं ये गल की है इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल, जदों अज़ान की आवाज आ जाए तो कारोबार नहीं करने, कारोबार नहीं करने। बंदे बड़े बड़े सियाने होंदे ने ते कईयां दी अकल बड़ी तेज चलदी है, क्यों? पिछे उन्हां दा जिहड़ा ना मरीडर
وہ بڑا سٹرانگ ہوتا ہے، وہ آتا ہے مولوی جی کاروبار بند ہو جاتا ہے تھوڑا ٹر پہ دو گے تھی نہیں تنخواہ لیتے جمعہ پڑھاؤ مولوی پیسے نہیں لیتے لوگوں کے کاروبار بند کرو تو تھوڑا شروع ہو جاتا ہے معاف کرے کتنا سیاح بندہ پچھوں جڑا ٹھیک کرتا ہے جنہوں کاروبار بند کرنے کا حکم آ گیا ہوں تسی کی کرتے اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ لعنت فرمائے یہودیاں دے اللہ کی کرے اچھا یہ کنے آ گیا تو تواڈے کی لگدے سن ہن پتہ لگے گا نا محمد رسول تے جان بھی قربان ہے جو نہ ہو عشق مصطفیٰ تو زندگی تو لبو ہمارا فضول کی دی لبو ہمارا مارنا تو بڑا سوکھا ہے اللہ لعنت پائے کنہ دے یہودیاں دے کیوں لعنت پائے اللہ کیوں لعنت پائے یہودیاں دے اللہ لعنت پائے عیسائیاں دے ہوتے دے کیوں پائے ایک کنے آکھے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکھے کی خیال ہے جدوں کسے گل نو گل بیانی ہوئے نا پتہ کی آتے نے میں ساری سمجھ بھی گیا میں ساری مان بھی گیا پر گل ہے اللہ بخشے دادا جی نے جیڑی گل آکھی سی نا میں رہنا وہ دے دادے دی گل بیانی ہے دادا نہیں دنیا تے رہیا پر میں دی گل بیانی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم گل کر کے گئے نے کہ لعنت ہوے یہودیاں دے تے لعنت ہوے عیسائیاں دے یہ گل ہے نا حدیث ہے نا سن لے ہی نا انہیں گل بیان ہی کی اپنے دادے دی بیان دے جدا کلمہ پڑھ دے او دی گل نہیں بیان دے او دی گل دی لاج نہیں رکھ دے تے جانا تو انشاءاللہ ساری جنت دے وچ کیونکہ اللہ کو جنت دا وعدہ ہی ہے اللہ تعالیٰ دی ذات کو جنت وچ کھڑن واسطے بندے لب دے کوئی نہیں پے تہاڈی ہی لوگ یہی گل ہے اللہ اللہ تعالیٰ سانو معاف فرمائے اللہ سارے حال تے رحم فرمائے اللہ تعالیٰ اپنی رضا والا ماحول پیدا کرنے دی توفیق عطا فرمائے آپ نے فرمایا لعنت ہوے یہودیاں تے لعنت ہوے عیسائیاں دے اوتے دو جگہ دے اوتے آپ نے فرمایا انہاں دے اوتے لعنت ہوے کیڑی کیڑی جگہ تے پہلی بات آپ نے فرمایا اتخذوا قبور انبیائہم مساجدا انہاں سائیاں تے یہودیاں نے اپنے نبیاں دی قبراں تے جا کے سجدے کیتے انہاں تے کی ہو گئے یہ گل بیان والی ہے کہ نہیں کنے بیانی ہے جنہیں کلمہ پڑھیا انہیں گل بیانی ہے کی خیال ہے تے جیڑا کلمہ پڑھ کے گل بیائے نا او دے کلمے دا اعتبار ہے میں پہلا گل کیتی سی کہ جڑا وفادار دی وفاداری نہ نبھائے معاشرے دے لوگ انہوں کی آندے نے یہ بندہ ہی نہیں یہ بندہ ہی نہیں صحیح بخاری کی حدیث ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنہ میری ساری امت جائے گی جنت میں تو وہ لگے الا من ابا سوائے اس بندے نے جس بندے نے جنت میں جان دا انکار کیتا صحابہ کرام چونک کے ایسا بھی کوئی بد نصیب ہے جڑا جنت میں جان دا انکار کرتا ہے آپ نے فرمایا ہاں ہے وہ کیڑا ہے بدبخت آپ نے فرمایا من اطاعنی جن نے میری گل منی داخل الجنت وہ جائے گا اللہ دی جنت وچ ومن عصانی تے جن نے میری نافرمانی کی تھی فقط ابا انہیں جنت وچ جان دا وہ لبو بندے کتے لب جا گے میرا خیال ہے جے دور نہ جاؤ تو شیشہ لے کے تو سارے لگ جاؤ باہروں جا کے نہیں لبنے پہ ایک شیشے دے سامنے کھلو کے تے اپنے آپ کو پوچھو گا بندے لبنے نے او جنہ جنت وچ نہیں جانا تے کیوں نہیں جانا انہاں جان دا انکار کیتا ہے اے بندے لبنے تساں نے تے پوچھنا ہے اونوں جیڑا تہاڈے سامنے شیشے دے وچ کھلوتا ہوئے گا
وہ تو آپ ہی سارے بندے دسے گا کیڑے کیڑے بندے نے نہیں جانا ایویں میڑے پہ مار دیو بھابی وہ کرتے ہیں سنی وہ کرتے ہیں فلانے وہ کرتے ہیں اپنے آپ لاؤ حضرت تسی کی کر کے لعنت ہوے یہودیاں تے لعنت ہوے عیسائیاں تے انہاں تے صرف کیوں نہیں صرف انہاں تے ہوئے سنن ابن ماجہ دے وچ حدیث ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ملعون لعنتی ہے وہ بندہ ملعون لعنتی ہے وہ بندہ من ذبح لغیر اللہ جیڑا غیر اللہ دے نام تے کوئی بھی چیز ذبح کرتا ہے وہ کون ہے کنے آکھیا ہے چاہوں کہ تے مسلک دی گل ہے کسی نو نشانہ بنان دی گل ہے گل اللہ نے پیغمبر دی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا وہ بندہ لعنتی ہے اچھا یہ وہ بندہ لعنتی ہے پیغمبر فرمان اور لعنتی ہے کہ اللہ فرمان نے میں اپنی جنت میں جگہ دینی ہے یہ جو ہوئے گا اور تسی کدی پیغمبر کی قدر کرو یا نہ کرو اللہ نے کدی بھی اپنی پیغمبر کی بات کی نہ قدری نہیں اللہ انہاں دی بات دی لاج رکھ دے کیوں رکھ دے اللہ فرماتے ہیں انہوں اس بندے دے ہوتے اینا اعتبار ہے میں گرنٹی دینا ایک دو چار نے قسمہ اٹھا کے اللہ قسمہ چک چک کے فرماتے ہیں میں گرنٹی دینا اس بندے دی وما ینطق عن الہوا کہ دی زبان میں کوئی گل غلط نکلتی نہیں جھوٹ نکلتا ہی نہیں اللہ قسمہ چک کے آدھے کہ منو اعتبار ہے کہ تسی کلمہ پڑھ کے بھی اس پیغمبر دی گل دا اعتبار لبو بندے تو لبنے ہوتے دوجے مسئلہ چولے اپنے جو نہیں لبنے جے تسی بریلوی ہو نا تو ہم بھابیاں جو لبنے نے جنبی جے تسی بھابی ہو نا تو ہم بریلویاں جو لبنے نے جنبی دیوبندیاں جو لبنے نے جنبی لیکن میں تو عرض کی ہے کہ تسا کسی مسلک کو نہیں چھیڑنا کنوں چھیڑنا ہے شیشہ لے کے جیڑا سامنے آئے گا انہوں پوچھنا ہے او دے وچ لبنے جنبی کہڑا کہڑا انہیں سارے تو ہم دسنے تے انہیں پوچھو جے دل صاف کر دس دے گا تو جیڑا بھی تواڈے سامنے شیشے کھلوتا ہویا وہ تانوں ضرور دسے گا کیڑا کیڑا بندہ کدھر کدھر جا رہا ہے اللہ سانو صحیح سمت تے چلنے دی توفیق عطا فرمائے اج دا سبق ساڈا ہور سی پر میں جدوں منبر تے بیٹھا نا بچہ کہنے لگا کہ رمضان دے دناں دے اندر میں عرض کیتی سی شرک دا موضوع بیان کرے ہوئے تانوں ٹائم نہیں لگا دوسرا بچہ سامنے آیا ہے انہیں آکھیا جی جڑے شوال دے 6 روزے نے یہ فرض نے سبحان اللہ چلو کم از کم سوچ تے پیدا ہوئی ہے ذوق تے بڑے ہیں انہیں سوال کیتا ہے انہیں جواب ملے گا رسائی ہوئے گی اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے پھر ایک بچے نے سوال یہ کیتا ہے کہ رمضان سارا گزر گیا جہاد کے موضوع دے اوپر فتح مکہ بیان کرنا سی بدر بیان کرنا سی وہ بیان نہیں ہویا چلو اللہ تعالیٰ ساڈیاں کمیاں کوتاہیاں درگزر کر کے معاف فرمائے تے اللہ سانو انہاں جیسا کردار پیش کرنے دی توفیق عطا فرمائے گل والا کیڑی ہوئی سی جی گل یہ ہوتی سی بھئی کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی نقل اتارو گے زندگی بسر کرن دے معاملات وچ کنا دی یہودیاں دی تے اچھا کیڑا کیڑا کام ہے جڑا سی عین کتاب و سنت دے مطابق کرتے ہیں وہ تو لگ سکتا وہ تو پتہ چل جاتا ہے کہ اے کام جڑا اللہ دا حکم ہے تے اے دے مطابق پیغمبر صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے کی کیا لب لے گا جے تسی پوچھو گے نا انہوں جڑا شیشے دے وچ تواڈے سامنے آیا پوچھو جو نیت صاف کر کے تعصب دی عینت مسلک دی عینت اتار کے انہوں پوچھو جو نے ضرور تانوں دسنا تے پتہ تانوں لگ جانا لب لے ہو جے تو اجے ہی لب لے زندگی موت دا پتہ کوئی نہیں زندگی بسر کرن دے معاملات وچ تسی نقل اتارو گے کنا دی
یہودیاں دی تے عیسائیاں دی. اچھا نبی پاک نے دو موقعوں دے اوتے لعنت پائی. ایک کیڑا یہودیاں تے عیسائیاں دے اوتے لعنت ہوئی. انہاں کی کیتا ہے؟ انہاں نبیاں دیاں قبراں تے جا کے تسی نبی دی قبر تے نہیں نہ کردے کیونکہ اتنے جان واسطے ویزا چاہیے. تسی کتنے کرتے ہو؟ نیڑے تھا سڑک تو لنگ دی موقع مل جاتا ہے یا تھوڑا جہا سفر طے کر کے جا کے شام کو واپس آنے کا بھی موقع مل جاتا ہے. کی خیال ہے؟ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے نشاندہی کی تھی لمبی نشاندہی. دوسرا موقع جیڑی گل میں کیتی سی اذا نودی للصلاۃ من یوم الجمعہ جدوں اذان دی آواز کنی پی جائے تے کی کرو؟ اپنا کاروبار دوسرے دے سپرد کرو. یہی آ کہنا نہیں میں چلا ہوں جتنے 1:30 بجے جمعہ مکنا ہے یا 1:15 بجے جمعہ مکنا ہے میری دکان کا دھیان تو رکھ تے جدوں میں آیا گا تے میری دکان کا دھیان میں رکھا گا. تو بھی جمعہ پڑھ لیں تے میں بھی جمعہ یہ لا کے بلایا لعنت کہنا دیو میں یہودیاں تے عیسائیاں تے میں نہیں کہ کوئی گل میری نہیں میں اپنے کولوں کوئی گل نہیں کرتا پیا. میں ذمہ دار ہوں جہی گل کرنا پیا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعنت ہو گئی یہودیاں تے عیسائیاں تے. انہاں نوں اللہ نے فرمایا سی کہ تساں چربی پگھلانی چربی استعمال کرنی نہیں. چربی حرام ہوئی. انہاں کہا چلو چربی حرام ہوئی ہے اینوں پگھلا کے دا تیل بنا کے شکل ڈائریکٹ سود اسی نہیں لیں گے تے معاف بھی نہیں کرتے. کیوں جی؟ چربی دا اللہ نے حرام کیتی تے انہاں پگھلا کے شکل بدلا کے استعمال وچ لے آنے. پیغمبر نے اعتراض کیتا تو کہنے لگے تانوں پتہ اسی سفر کرنے ہیں کشتیاں دے وچ تے کہ کشتی دے وچ کوئی سراب ہوے تے ساری کشتی کو ڈوب جانی ہے اوتھے اسی چربی لا لاواں ہور اسی کتنے برتدے. سود لین تو باز نہیں آتے تو پھر مولوی صاحب دسو یہ جڑے رشوت کے پیسے نے مسیحیاں بیٹھنے لگ جاتے تیرہ پڑا اتوں سے بندہ پاک ہو گیا مال واسطے وہ اتنے پیسے لا لو رشوت اتنے لا لو سود دے کیونکہ بھڑے پیسے نے بھڑے تھا وہ کھاد نہیں بھڑا اتوں تو بندہ پاک ہو کے باہر نکلتا انہوں بھڑا سمجھ پھر اتنے جانا کی لین اللہ اکبر. چربی حرام ہوئی تو نہ چربی پگھلا گئی. اچھا ایک اور بھی کام ہونا تے حرام ہوا یہ ہفتے والے دن جمعے دی اذان دی آواز کرنی پئی ہے تے کی نہیں کرنا. ہفتے والے دن مچھلیاں نہیں پھڑنیاں. انہاں کی کیتا سی انہاں ٹاپو لا کے جال بچھا کے مچھلیاں قابو کر کے اسی کو وہ جمعہ پڑھنے گیا ہوں ایک بجے آیا یہ کاروبار بند ہو گیا. کیوں جی بند ہو گیا کاروبار؟ انتظار کر لو کہیں بجے انہیں جمعہ پڑھ کے آیا ہے تو شاید مل جائے گی مچھی جال سے آئے گی مچھی پڑی جائے گی. پھر اللہ تعالیٰ کی ذات کرنا نال کی سلوک کیتا سی پتہ جی قرآن نے بیان کیتا ہے. ایک گل میں کہڑے مولوی صاحب کی بیان کر رہا ہوں کسی عالم کی بات ہے نا کہ استاد کی بات ہے نہیں دیکھی دی بات ہے. اللہ اس قرآن دے نال قوماں نوں بلندیاں عطا کرتے ہیں تے باقی لوگ جڑے نے اے دی وجہ تو ذلیل ہوندے پستی دی طرف جاتے ہیں. میں بڑا پریشان ہوں جی. کی پریشانی ہے؟ مالی مشکلات بڑیاں نے. اللہ دے بندہ ادھر آ لے دے کول مشورہ تارے دے نال دوستی اے تینوں دسے گا تیری مالی مشکلات کیویں حل ہونگیاں تے جے اے دے تے اعتبار ہی کوئی نہیں جیڑا تیرا وفادار ہے او دے تے تیرا اعتبار کوئی نہیں تے جے تے سارا انحصار کیتا ہے نا سارا اعتبار کیتا ہے نا اونے قیامت والے دن جدوں پھڑیا تے مرغا بنیا سزا مل رہی ہے. یہ چودھری صاحب کول لوگوں نے پتہ کی آخنا ہے میرا کی قصور
میں ایک آپشن دیتی سی تو تساں فوراً من لئی اللہ نے اینے نبی کا لے لے تے تساں پرواہ اینیاں کتاباں کلیاں تے تساں پرواہ نہیں کیتی میں ایک اشارہ کیتا تے تسی مگر چل پے نبی دن رات محنت کرتے رہے تے تساں انہاں دی پرواہ فلا تلومونی ولوموا انفسکم مینوں ملامت نہ کرو جتنی ملامت کرنی ہے اچھا جدوں اے کام ہوئے گا وہ تواڈے پلے کی رہے گی کی کیا ایک پھسے آ ایک اتوں گلا کردا ہے وہاں آپ تے میں مریا سا پر جیون لو کر تانوں بھی میں چھڈیا نہیں میں ایک اشارہ کیتا سی تسی میرے مگر چلے یہودیاں دے لعنت ہوے انہاں کی کیتا انہاں ٹاپو لائے نے جال بچھائے نے کاروبار چلائے نے نبی دے ڈکر دے باوجود اللہ دے ڈکر دے باوجود پھر اللہ تعالیٰ دی ذات نے انہاں دے کنیاں رحمتاں نازل فرمائیاں پتہ جی اللہ نے فرمایا وَلَّعَنَهُمُ اللَّهُ بِكُفْرِهِمْ اللہ نے انہاں تے لعنت پائی ہے انہاں دے کفر دے سبب تے پھر لعنت پا کے اللہ نے کیتا کیے تو نو کیرا دا تن بندر بن جا ذلیل ہو جاؤ جنہاں دے تے اللہ نے لعنت پائی ہے اللہ انہاں تے رحمت کرے اور رحمت دے مستحق بن جان گے یہ گلاں جڑیاں بھی کوڑیاں نے کسیلیاں نے تانوں ہضم ہوندیاں نے یا نہیں ہوندیاں انہاں وچوں ایک بھی گل میری نہیں یہ گلاں ساریاں اللہ دے قرآن دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دیاں ہن اپنے آپ کو تساں آپ درست کرنا ہے میری ذمہ داری ہے میں اپنے آپ کو درست کراں تہاڈی ذمہ داری ہے تسی اپنے آپ کو درست کرو کیونکہ اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ اس آگ دے کولوں بچ جاؤ جس آگ دے وچ اللہ نے بطور بالغ انسان تے پتھر استعمال کیتے اللہ معاف فرمائے اللہ سارے حال تے رحم فرمائے اللہ ساری کمیاں کوتاہیاں درگزر کر کے معاف فرمائے اور اپنی رضا والے اعمال کرنے دی اللہ سانوں سارے توفیق عطا فرمائے یا اللہ اسی تیرے بندے ہاں گناہگار ضرور ہاں اے اللہ پر تیری رحمت دے طلبگار ہاں اے اللہ سب سارے معاف فرما دے اے اللہ سب اپنی اصلاح کرنے دی توفیق عطا فرما دے تمام تر معاملات میں کتاب و سنت و رہنمائی حاصل کرنے والے اور اس کی ماتحتی کے اندر چل کے زندگی بسر کرنے والے اللہ سب سارے بنا دے پھر بھی جڑیاں کمیاں نے اے اللہ اپنی رحمت دے نام معاف فرما دے اور اپنی رضا والے اعمال کرنے کی توفیق عطا فرما دے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر جڑا بچے نے سوال کیتا ہے نا شوال دے روزے اللہ نے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے شوال دے 6 روزیاں دی نشاندہی فرمائی او دے بارے آپ نے فرمایا 1 سال دے گناہ اللہ انہاں 4 روزیاں دی برکت دے نال معاف فرما دے بلکہ ایک روایت عباس کے یہ نے 1 سال بعد عبادت کرنے والے بندے کو جتنا اجر تے ثواب ملتا ہے نا اینا شوال دے 4 روزیاں دا اللہ اتنا ہی ثواب عطا فرمائے اللہ تعالیٰ سب عمل کرنے کی توفیق عطا فرمائے بار بار سوال اٹھتا ہے کہ آپ کی عید غلط ہوئی ہے کہ صحیح ہوئی ہے عید میں اللہ دی رحمت کا ریاست ذمہ دار ہے جنہوں نے اعلان کیا ہے ٹھیک ہوئی اللہ قبول فرمائے کہ ٹھیک نہیں ہوئی تو پھر بھی اللہ تعالیٰ قبول فرمائے ساتھی بار بار اصرار کر رہے ہیں کہ قضا روزہ رکھیے کہ نہ رکھیے علماء کرام نے ملے جو چڑھے میڈیا کا دور ہے اللہ سب کے حال میں رحم فرمائے بھائیو جنہ ذہن مطمئن نہیں وہ رکھ لوے روزہ کدوں کا آرام ہے جنہ ذہن مطمئن نہیں وہ رکھ لوے روزہ کدوں غلط عمل 6 شوال دے رکھو
نال لگے ہاتھ چ رکھنا پیاد رکھ لو جی اینے نال تسی رج گئے تے اللہ پھر بھی معاف کرنا انشاءاللہ اللہ تعالیٰ سارے حال پہ رحم فرمائے اور اپنی رضا والے اعمال کرنے کی اللہ سب سارے توفیق عطا فرمائے باتاں نے صرف اپنے ذہن کو تسلی دے لا یعنی باتاں تے افواہاں دے اوتے اسی بہت زیادہ فریبتا بھی ہیں انہاں نوں ٹائم بھی دینے ہیں انہاں دے اوتے اسی محظوظ بھی ہونے ہیں اور اس مجلس دے وچ ساڈا دل اکتاندا نہیں تھکدا نہیں تے جیڑی بات کم دی ہوندی ہے نا ادھر ساڈا دھیان جاندا ہی نہیں حضرت عمر رضی اللہ عنہ دے کولوں پوچھا گیا سی سمجھدار بندے دی نشانی کی بولی ماشاءاللہ اسی سارے سمجھدار ہیں اللہ سب مزید سمجھدار بننے کی توفیق عطا فرمائے ہر بندہ اپنے ذہن میں پورا سمجھدار ہے اللہ ایسا ہی بننے کی توفیق عطا فرمائے لیکن حضرت عمر رضی اللہ عنہ نے پتہ کی نشانی بیان کی تھی انہوں نے فرمایا سی سمجھدار بننے کی نشانی یہ ہے کہ جیڑا بندہ اپنے آپ کا حساب رکھتا کی کھویا ہے کی پایا سارے دن دے وچ ایسا کیتا کی شام ہی پہ گئی سارے دن دیا نیکیاں تے سارے دن دیا برائیاں کا نقشہ سامنے لے آ گیا بندہ پھر سوچے تے پھر غور کرے تے پھر جتھے جتھے غلطی نظر آئے اپنی غلطی ڈنگی انگلی نال مکھن آپ کڈے ادھر نو نہیں ادھر نو انگلی کر کے آکھے کہ اے بھی تیرے چ غلطی ہے بھی تیرے چ غلطی ہے تے تو اپنی غلطیاں ٹھیک کر لے کی خیال ہو جائے گا نا کام ٹھیک انشاءاللہ پھر حضرت عمر رضی اللہ عنہ فرماتے ہیں دوسری نشانی پتہ ہے کہ یہ سمجھدار بندے دی وعامل لما بعد الموت عمل وہ کرتا ہے جڑا مرن دے بعد کیوں جی کل واسطے جینے میں بہت ہی وضاحت نہیں کرتا تو سارے کو پتہ تسی کل واسطے جیندے ہو لیکن کو گل سمجھائیے تو نے کمائی دا کل واسطے آپ کو ساری گل اسے تناظر دے وچ اگے لے کے اپنی ساری زندگی دا ہر بندہ محاسبہ کرے کہ اسی کدے واسطے جینے آ کدے واسطے کرنے آ کیوں کرنے آ تے ایک کرن تو بعد سب ملنا کی جنہ کھانا ہے نا انہاں جان لگا آکھنا ہے خرچہ اینا کیتا سے نائی نہیں چاہیدا لبا اینا واسطے کیتا ہے ایتھے ہی تیرا گھر پورا کر کے ٹرے نے اس واسطے کرنا پیا کہ حضرت عمر کی فرماتے ہیں کہ عقل مند بندے دی نشانی ہے وے کہ وہ عمل وہ کرتا ہے جڑا مرن دے بعد کم آئے گا اللہ تعالیٰ سب ایسا کرنے دی توفیق عطا فرمائے الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور